حضرت علی فرماندے نے لوگو میرے نبی پاک دے میلاد وچ جڑا حصے دار بنیا میں شراکت کیتی ہے جنہیں کسے حوالے نال بھی آ گیا وے جانی طور تے مالی طور تے آ گیا ہے کسے حوالے نال خوش ہو گیا ہے علی فرماندے نے میرے والوں نو دو خوشخبریاں ہون مرے گا مومن مرے گا کلمے تے مرے گا مشرک بے ایمان کافر ہو کے نہیں مرے گا مسلمان مرے گا نلے قیامت والے دن اللہ حساب و کتاب وچ آسانی پیدا فرمائے گا میرے نبی دے میلاد وچ آن والے او مبارک ہونے علی پاک دی خوشخبری ہے حساب و کتاب وچ آسانی پیدا ہوئے گی کیوں کہ اسی اس سونے دا میلاد منا رہے ہیں اودی سیرت دا ذکر کر رہے ہیں اودی صورت دا ذکر کر رہے ہیں اے میرے بھائی قاضی صاحب ادھر پہلے بھی دوست نبی دی نعت پڑھ رہے سن سرکار دے جلویاں دا ذکر ہو رہا ہے نبی پاک دی صورت دا ذکر ہو رہا ہے رحمت للعالمین نبی دا ذکر ہو رہا ہے او صورت جس صورت دے متعلق میرے حضور قبلہ تاجدار گوڑلا بھی عرض کر دینے سونیاں اس صورت نو میں جانا کھاں یا جانے جہانا کھاں سچے آکھاں کے رب دی میں شانا کھاں جس شان تو شانہ سب بنیاں مکھ چند بدر شاہ متھے چمکی دی لاٹے نورانی کالی زلفوں تے اکھ مستانی مخمور اکھیں مد بھریاں مخمور اکھیں مد بھریاں گلڑے والے پیر نے پہلی واری صورت تکی عرض کی تھی کملی والے ہن تیری دعا وے جب تک زندہ روائے صورت روے مرا تے صورت سامنے ہووے قبر وچ جاواں تے صورت سامنے ہووے حشر وچ جاواں تے چہرہ سامنے ہووے حبیبی یا رسول اللہ یا صورت شالا پیش نظر رہے وقت نزاتے روز حشر وچ قبر تے پل تھی جد ہو سی گزر سب کھوٹیاں تھی سن تد کھریاں اے صورت جی اے صورت دی گل ہو رہی ہے کملی والے دی میرے ویرو سنیو نا مکہ پاک دا شہر صورت جیڑی ہے کفار مکہ کہندے مشرکین کہندے لوگو خبردار نبی دی کوئی صورت نہ تکے پتہ نہیں اسنی صورت وچ کی کمال ہے ایسا کوئی اللہ پاک اسنی صورت وچ کشش رکھیے وہ کوئی ایسا علم بڑھ دے ایسا کوئی او دے کل کلام جادو ہے جڑا او دے سامنے چلا جائے او دی صورت ویکھ لوے ادائی ہو کے رہ جاندا ہے جی مکے والے کہندے نے پتہ نہیں اس کل کیسا کلام ہے کیسا کمال ہے صورت وچ کی کشش ہے ادائی ہو کے رہ جاندا ہے جی میرے ویرو پڑھو نا تاریخ دا مطالعہ کرو نا یمن وچ ایک بہت بڑا عالم رہندا ہے حبیب دا نام ہے مکے دے لوگاں نے حبیب نو بلا لیتا آ ساڈے گراں دے اندر مکے دے اندر ایک محمد نامی جادوگر آ گیا ہے کہندا ہے میں اللہ دا رسول ہاں علم دے ذریعے لوگاں نو اپنا بناندا ہے لکھ واری میرے نبی نے سمجھایا پر جنہاں دے دلاں تے مہراں لگ گئیاں انہاں نہیں منیا اوے کدے جادو ہویا کدے کلام میرا نبی کسے کل سکھی آیا ہویا اتنے بڑے بڑے عربی دان سن اتنے بڑے بڑے عالم سن بنا لمنانا جدو میرے نبی تے قرآن دیا اس طرح دیا آیتاں دا نزول ہو رہے ہیں والشمس ودخاها والقمر اذا تلاها والنهار والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى
کفار کہندے نے اللہ دا کلام نہیں، یہ کوئی بنیاں بنائیاں گھڑیاں گھڑائیاں حرفیاں نبی نو دیندا ہے، کوئی شاعر لکھ کے دیندا ہے۔ عرض کیتی میرے ربا من دے نہیں، آواز آئی میرے محبوبہ جنہاں نو یقین نہیں اللہ دا کلام ہے انہاں نو کہا جانا، آپ بھی اپنے عالماں نو بھی لے آن، فَأْتُوا بِصُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ جیڑی کلام تیرا رب تیرے تے نازل کر رہے ہے، اس کلام نے مقابلے ایک صورت لے آن۔ جی انہاں آکھ کنا جڑے آخنے ان کے اللہ نہ کلام نہیں لے آن انہاں نو، لیکن اگر زور مارن اللہ دے مقابلے ایک صورت لے آن نہیں لے آ سکدے، کیونکہ بے ایمان جھوٹے نے، اگر سچے ہون تے لے آون، کیونکہ تیرے رب رحمان دا کلام ہے۔ انہاں کیا جادو دے ذریعے اودی صورت وچ پتہ نہیں کشش کی ہے لوگاں نو اپنا بڑا دیندا وے۔ حبیب نامی بندہ بڑا بڑا عالم یمن چو بلا لیتا، مکے وچ آ گیا، آن کے کہندا مینوں ملاؤ نا محمد کریم کون ہے؟ انہاں کیا ملانا نہیں، انہیں کیا ملاؤ گے نہیں تے مناظرہ کیویں ہوے گا، مقابلہ کیویں ہوے گا، سچ جھوٹ کیویں نکھڑے گا؟ انہاں کیا بس گل یہی ہے، اودے سامنے نہیں جانا، اتھے بیٹھ کے کوئی تدبیر کرنا۔ انہیں کیا جب سامنے نہیں جانا تے گل کیویں ہوے گی؟ انہاں کیا بس اسے گل دا ڈارے نہ جڑا اودے سامنے چلا جائے ادا ہی ہو کے رہ جاندا ہے۔ انہاں کیا نہیں میں عالم ضرور ہاں پر یہ جی گل نہیں کہ انہوں میں تکا ہی نہیں سامنا ہوئی ہی نہیں تے میں مقابلہ کس طرح کرا؟ تسی مقابلہ کراؤ، میں کمزور نہیں ہاں، میں ڈگمگان والا نہیں ہاں، ذرا لے آؤ تے صحیح نا۔ نبی پاک نو پیغام چلا گیا، اساں اپنا عالم بلایا وے تہاڈی نبوت نو جھوٹا ثابت کرے گا، تیار ہو جاؤ۔ رحمت للعالمین نبی تیار ہو گئے، واہ کریم نبی حبیب یمنی نبی پاک دی بارگاہ دی اندر آندا ہے، قافلے نال آندا ہے، جدوں آ رہا وے آن والے نال سنگیاں نے کیا او تکیے انہاں چند بندیاں دے درمیان او سونی صورت والا، او کنڈلاں دے والا والا، او پیارے چہرے والا بیٹھا جڑا درمیان وچے او محمد کریم حبیب کہندا ہے یارو جے گل ہوئی نہیں، اجے گل بات شروع ہوئی نہیں، لیکن جڑا تسی پہ نشان دئی کر دے ہو اگر اوہی محمد پہلی گل میں تانوں اتھے ہی دس دیواں او دا چہرہ جھوٹیاں والا نہیں جے۔ میری تے پہلی ملاقات ہو رہی، چہرہ دسنا جھوٹا والا نہیں۔ جی حبیب یمنی کہندے انہاں کیا جناب کل ہو گئی ہے، اتے پہلے وار وچی مٹ گیا وے۔ انہیں کیا نہیں میں تے گل بیا کرنے لے تے چلو نا، اگے لے کے گئے نبی کریم دی بارگاہ دے اندر سلام عرض کیتا، میرے کریم نبی نے فرمایا کون ہے؟ اکھے میرا نام حبیب یمن چو آیا ماں، میں بڑے بڑے علوم پڑھے ہوئے نے، مینوں پتہ ہے کون جادوگر ہو سکتا ہے۔ میرے کریم نبی نے فرمایا بول کی کہنا چاہنے؟ انہیں کیا سونیا پچھلے نبیاں دی تاریخ دستی ہے، جڑا اللہ دا نبی ہوئے اودے تے رب دا کلام اتر دے، او گل اپنی نہیں کردا اللہ دا کلام بول دے۔ میرے کریم نبی نے فرمایا حبیب تو کی چاہنا میں اللہ دا کلام سننا چاہنے تے پھر سن، بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین۔ حبیب کہندے جی یہ جڑا کلام بیا پڑھ دے پہلی گل تے اے وے کلام کسے بندے دا نہیں ہے، رب رحمان دا کلام ہے، اللہ دا کلام ہے، اللہ دا کلام ہے، بندے دا کلام نہیں، رب رحمان دا کلام ہے۔ جی سنیو نا۔ حبیب کہندہ ہے دوجا میرا سوال ہے وے
دوجا میرا سوال وے اگر تو نبی ہے جادوگر دا جادو زمین تے چل سکدے لیکن آسماناں تے نہیں نا اے چن چڑھیا وے رات دی تاریکی ہے اگر تو نبی ہے تا چن نو ٹکڑے کر کے وکھا جی جڑے حج تے گئے ہو جی صفا مروہ تو باہر نکل جاؤ جڑی ادھر پہاڑی ہے جدھر بادشاہاں دے محل بنے ہوئے نے اس پہاڑی دی بیک سائڈ تے ایک مسجد بھی سی انہوں مسجد ہلال بھی کیا جاندہ ہے بلال بھی کیا جاندہ ہے جتھوں پرانیاں سرنگاں نکل دیاں نے اس پہاڑی تے رحمت للعالمین نبی نے اپنی انگلی دا اشارہ کیتا فرمایا حبیبے کوئی وڈی گل نہیں کی تھی اس چینل تے میں بچپن وچ پنگوڑے وچ لیٹ کے کھیڑدا رہا ہاں اسا توڑنی نہیں گل پہ کرنا اے تا بچپن دا میرا ساتھی یہ میرا کھڑونے رحمت للعالمین